ایہہ سمجھ وچ نہیں آؤندا بھئی جوان لڑکیاں تے لڑکیاں دا کٹھیاں بہہ کے پڑھنا، ایہہ صحیح کیویں؟ ساڈے بابے تے آہندے نیں کہ رابعہ بصری پڑھنا ہووے تے حسن بصری پڑھانا ہووے تے وچ قرآن ہووے تے کعبے وچ بہہ کے وی پڑھان تے صحیح نہیں۔ میری گل دی سمجھ لگی ہے کہ نہیں؟ کوئی رنج نہ ہوویا جے بھا، سن تے لو۔ قیامت والے دن اساں کوئی ایہہ نہ آکھے بھئی توں دسیں تے آ۔ میں تاں پیا دسنا بھئی بگیاڑ تے بھیڈاں اک واڑے وچ واڑ کے تے خیر دیاں دعائیں نہیں منگنیاں چاہیدیاں۔ ہے تو کڑوی، لیکن حق دی تعریف ایہہ وے، الحق مر، حق کڑوا ہوندا ہے۔ آپ بچیاں نوں تعلیم دلاؤ، کوئی پرابلم نہیں، جتنی مرضی تعلیم دلاؤ، مگر عورتاں نوں عورتاں تعلیم دین، مرداں نوں مرد تعلیم دین۔ عورتاں دی الگ تعلیم ہونی چاہیدی ہے، مرد دی الگ تعلیم ہونی چاہیدی ہے۔ ساڈی گورنمنٹ سٹیڈیم جو بنا چھڈدی ہے روز اگلے ڈھاہ کے نویں، تے لڑکیاں دے کالج بنے بنائے، لڑکیاں دے بنے بنائے۔ او مسلمان آں اسی یار، اینا کو پردہ رہن دیو۔ روز نویاں سڑکاں بنائی آؤندے، اجے اگلیاں صحیح ہوندیاں تے پٹ کے فیر نویاں بنا چھڈدے۔ اگلے سٹیڈیم کھیل والے صحیح ہوندے، ڈھاہ کے فیر نویں بنا چھڈدے، اوتھے جو ارباں روپیے لا چھڈدے۔ تعلیمی ادارے الگ الگ نہیں بنا سکدے؟ قرضہ تے ساڈے ملک دا اگے نہیں لتھا، جدوں دی میں ہوش سنبھالی ہے، میں لہندا نہیں ویکھیا، چڑھدا ہی ویکھیا۔ او چلو چڑھدا اگے پیا ہے۔ اس آکھیا، اٹھ نوں چھاننی دا بھار کیہڑا ہے، کوئی چار کالج جے ہور بنا لو۔ کم از کم اینی تے منو، او کڑیاں دے بنے بناؤ، منڈیاں دے بنے بناؤ۔ اور لڑکیاں الگ تعلیم حاصل کرن، لڑکے الگ تعلیم حاصل کرن۔ میرے نزدیک ایہہ، میں اس چیز نوں اپریشیٹ کرنا کہ لڑکیاں نوں باپردہ تعلیم یافتہ ہونا چاہیے اور لڑکیاں نوں الگ تعلیم یافتہ ہونا چاہیے۔ او مولوی، او فقیر، پیر، عالم تعلیم دا مخالف کیویں ہو سکدا ہے جس دے دین دی پہلی وحی ہووے، اقرأ باسم ربک الذی خلق؟ پڑھیے، پڑھیے، پڑھیے۔ او کیویں مخالف ہو سکدا ہے بھئی تعلیم دا؟ تعلیم دے مخالف نہیں۔ اور میں پھر اس گل توں وی حیران ہوندا رہنا، اگوں میری سمجھ چ ایہہ گل وی نہیں آؤندی، پر کڑیاں نوں پڑھا پڑھا کے، ایم اے کروا کے تے مڑ شادی کردے نیں تے او پکاندیاں مڑ ہانڈی نیں۔ تو بھائی، اینا وقت کیوں کیتا ای؟ جے اس ایم اے کر کے وی آلو ہی چھلنے نیں، تو قرآن و حدیث پڑھا کے لا دیو اس کم۔ اچھی ماں تے بن جائے گی۔ قرآن پڑھاؤ، حدیث پڑھاؤ، پڑھا کے انہاں نوں آکھو، لو پتر اپنے گھر جاؤ، منڈیاں نوں پڑھاؤ جتنا پڑھانا ہے۔ پھر اینا لما چکر کٹ کے وی آؤنا تے تساں مڑ وی اوتھے ہی۔ بچی انجینئرنگ کر گئی، لو جی کر گئی، پھر ہن شادی ہو گئی۔ میں کہیا، ہن کی کردی ہے بچی ساڈی؟ او جی پھر عورتاں ہانڈی روٹی کرنی۔ تو بھائیا، پھر توں اوہنوں 10 سال گھروں باہر کیوں کڈھی رکھیا جے پھر اوہنے ہانڈی روٹی کرنی؟ تو عزیزو اور ساتھیو، پہلاں ایہہ سوچیا کرو اساں جانا کتھے، مڑ گڈی ٹوریا کرو۔ ساڈی او حالت ہے قوم دی، گڈی بھجائی، پتہ کوئی نہیں جانا کتھے۔ نہیں، گل دی سمجھ آئی؟ گڈی بھجائی ہے 100 توں اُتے، بڑی جلدی ہے، بھجاؤ، بھجاؤ۔ بھاجی جانا کتھے جے؟ ایہہ کوئی نہیں۔ ساڈا ایہہ حال ہے۔ عزیز ساتھیو، سیانے بندے ہوندے نیں، جدوں گڈی سٹارٹ کردے نیں، اس توں پہلاں ایہہ تعین کردے نیں کہ ساڈی منزل کی۔ جے تساں بچی دی شادی کر کے ہن گھر گرہستی کروانی ہے، اس چوں جھاڑو پونچھا کرنا ہے، اس گھر وچ جا کے بزنس کچن سنبھالنا ہے، اس کچن سنبھالنا ہے تے کچن دا انجینئرنگ نال کی تعلق ہے؟ میری گل نہیں سمجھ آئی؟ اوہنوں کیوں بیچاری نوں تسی اتنی دیر گھروں باہر رکھیا؟ کیوں اوہدا سر کھپا بنائی رکھیا جے؟ اوہنوں قرآن پڑھاؤ، نبی پاک دا دین سکھاؤ تے اوہنوں گھر گھلو، کچن سکھا لو جتنا اچھا۔ میرے بچو، میرے عزیزو، میں چند دن پہلے ایک بچے دے گھر گیا، تو نیڑے جا حافظ آباد، تو او میں گھر گیا تے او اوہدے گھر والے مینوں، انہاں دم شم کرانا ہووے پھر ملدے نیں، تے مینوں آہندا، جی ایہہ میری بیوی ڈاکٹر ہے۔ میں کہیا، کیہڑے ہاسپٹل چ ہوندے؟ آکھیا، نہیں جی، ہن چھڈ دتا۔ تے میں آکھیا، تساں ایندا سر کیوں اینا چر کھپایا؟ مطلب بچی ڈاکٹر ہے، تسی ایہدے کولوں گھر دا کم کروا رہے ہو، فیر اینا پڑھایا کیوں؟ مینوں گھر دے کم تے اعتراض نہیں، مینوں اعتراض اس گل تے بھئی اینا خرچہ کیوں کیتا ہے تے اینا سر کیوں ایہدا کھپایا جی؟ میرے بچو، میرے عزیزو، آپ بچیاں نوں تعلیم یافتہ کرنا چاہندے ہو، کرو، لیکن خدارا بچیاں نوں کو ایجوکیشن توں بچاؤ۔ ایہہ کو ایجوکیشن مہنگی بہت ہے، اک اوہدے خرچے بہت نیں۔ ایہہ سستی جیہی تعلیم ہے۔ جیہڑی بچیاں دی تعلیم دے الگ ادارے نیں، اوتھے اپنیاں بچیاں نوں تعلیم دوایا کرو، تاکہ انہاں دی جو تساں بچپن توں تربیت کیتی ہے، اوہ خراب نہ ہو جائے۔ جدوں یونیورسٹیاں چ ناچ گانے دیاں محفلاں ہوندیاں نیں، ناچ گانے دے فنکشن ہوندے نیں، تے بھائیا، اوہ جیہڑا اسی 20 سال اوہنوں گھر رکھ کے شرم تے حیا سکھایا ہوندا ہے، اوہ اک دیہاڑے چ اڈا چھڈدے۔ عورت وچ شرم حیا نہ ہووے تے باجی، اوہ ایسا پھل ہوندی ہے جیہدے وچ خوشبو کوئی نہیں رہ گئی۔